حضور دے ایک صحابی رمضان دا مہینہ تو انہاں دا روزہ ٹوٹ گیا، روزہ توڑ بیٹھے، میرے لجپال تے کریم آقا دی بارگاہ وچ حاضر ہوئے، سونے محبوبہ میں روزہ توڑ بیٹھا ہاں۔ میرے سرکار نے فرمایا صحابی تین گلاں کوئی نہیں دسیاں تینوں، بھی تین گلاں نہیں دسیاں، اگے دسیاں یا نہیں بجے بھوکے نو کھانا کھواؤ، روزے رکھو یا غلام آزاد کرو۔ سونے محبوبہ اے تینے نہیں ہوندیاں تائیں تا تیرے بوئے تے آ گیا۔ تے مڑ لجپال نبی بھی تے بڑے لجپال نے، اے نہیں فرمایا بھی رب کولو مانگ، فرمایا بہ جا جڑا مصطفیٰ دے بوئے تے آوے او خالی نہیں جاتا۔ حضور سرکار نماز پڑھائی تو نماز بعد ایک صحابی شرینی لے کے آ گئے، نظرانہ لے کے آ گئے، جویں ہن پیران و مرید نظرانے تے شرینیاں دیندے نے حسن بھی، تو اے اوویں حضور دے صحابی اے جڑیاں شرینیاں دیندے نے سنت تے صحابہ دی، تو انہاں شرینی پیش کیتی کھجوراں دا ٹوکرا، تو سرکار فرمایا کیڑا ہے او جڑا مسئلہ پوچھیا روزے والا؟ میتھوں ایتھے علماء ہوندے نے، کسے کول بھی مسئلہ پوچھو نظام مسئلہ دس دے نے، آمینہ دے لالو نے مسئلہ دس دے بھی نے، مسئلہ حل بھی فرما دے نے، نرا دس دے نے، او دس کے نال حل بھی کر چھڑ دے نے۔ سرکار فرمایا کھجوراں دا ٹوکرا ہی لے جا تو جا کے مکے دے غریباں وچ ونڈ دے، تیرا کفارہ ادا ہو جا سیدھا۔ ہن اس ٹوکرا چھا لیا، یار نکلیا نا تے مڑ پچھو ویکھیا، اور سرکار تا دلاں دیاں جان دے نے نا۔ سرکار فرمایا ہن کی مسئلہ ہی؟ فرمایا سونیا مدینے وچ میرے تو غریب اور تا کوئی نہیں، میرے لجپال تے کریم کا جوش چاہے، فرمایا جا کھجوراں لے کے ٹر جا، آپ بھی کھا لے بچیاں نو بھی کھلا دے، روزے والا جانے تے مدینے والا جانے۔ کھجوراں کھاندا جاندا تے گلیاں جو پڑدا صدا وسدا روے تیرا دوارا یا رسول اللہ صدا وسدا۔ پڑھ لو مزاج صدا وسدا روے تیرا دوارا یا جتھے ہوندا غریباں دا گزارا یا امیراں دی تے گل ہی نہیں گل، جتھے ہوندا غریباں دا گزارا یا